أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر ومن يتول فإن الله هو الغني الحميد صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم اما بعد حمد و ثنا تعریف و تقدیس تکبیر و تمجید اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے درود و سلام امام اعظم قائد اعظم مرشد اعظم ہادی اعظم پیغمبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا و عرفہ دے واسطے خاص ہے حضرات محترم موضوع سخن ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بحثیت ماہر نفسیات آپ ماہر نفسیات نے یہی وجہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نفسیات دے علم دے ماہر نہیں سن بلکہ ماہر نفسیات سن یہ مطلب یہ ہے کہ آپ تو بعد جتنے بھی سائیکالوجسٹ نے یا ماہرین نفسیات نے جو علم حاصل کیتا ہے وہ محمد الرسول اللہ دی زندگی دے بچوں سکھ کے حاصل کیتا ہے بے شمار دلائل نے کہ آج دے دور دے اندر جتنیاں بھی تھیوریاں ایک سائیکالوجسٹ دے کولوں دیاں نے وہ ساری دی ساری تھیوری اور پریکٹس رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دے اندر پائی جاتی ہے یہی وجہ ہے کہ آپ نو جدو نبوت ملی تو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے نہیں سی فرمایا کہ نماز پڑھو کہ فرمایا سی اللہ دے نبی نے 13 سال مکے دے اندر اے نہیں فرمایا نمازاں پڑھیا کرو روزے رکھیا کرو زکاتاں دیا کرو نہیں بلکہ پوری کائنات تو اعلیٰ ترین ہستی جڑی ماہر نفسیات بھی ہے آپ نے سب تو پہلے انہاں دے عقیدے نو ٹھیک کرن تو ابتدا کی تھی یہی وجہ ہے کہ مدینے دے اندر توجہ کرے آج جدو سرور کائنات نے حضرت معاذ بن جبل عالم دین آپ نو جدو یمن دے والے پہ جیا معاذ جا ذرا یمن دے والے لوگاں نے نواں اسلام قبول کیتا تو انہوں نے دس اور جنہاں نے نئی اسلام قبول کیتا انہوں نے اسلام دے بارے جا کے دس جنہاں نے کیتا انہوں نے اسلام دی فضیلت دے بارے دس ارکان دے بارے دس نماز دے بارے دس ہاں سوڑ جدو تو یمن دے اندر جائیں تے جاندیاں نماز دا نہ کہیں جاندیاں نماز دا نہ کہیں بلکہ کی کری انہوں نے کہیں اللہ تو علاوہ حاجت روا نہیں تیری یہ گال مان لیں پھر انہوں نے دسی کہ محمد الرسول اللہ تو علاوہ زمین دے اندر ہون کوئی مصطفیٰ نہیں یہ دو گلہ مان لیں پھر انہوں نے کہیں 5 ٹائم دی نماز فرض ہے زکاة دا حالے بھی نہیں کرنا حالے نوے جدو نماز مان لیں پھر دسی روزے بھی فرض نے جدو روزے مان لیں پھر دسی زکاة بھی ہے
جدو زکات تے عمل شروع کر دیں پھر دسی حج بھی ہے جاندے نہیں فرمایا کہ لمحہ چوڑا آواز دیں اور جا کے 5 ارکان اسلام دے دسی تے جڑا نام منے انہوں میرے لے کل نہیں گریجولی درجہ بدرجہ سیڑھی بسیڑھی قدم با قدم ایک ایک سٹیپ لے کے اللہ دے رسول نے معاشرے دی اصلاح کی تھی ایک ماہر نفسیات تو بغیر ایک کام نہیں ہو سکتا ساڑھا طریقہ کارے وے کہ اسی انہاں ساریاں چیزاں نو پسے پشت رکھ کے اسی چاہنے ہیں جڑا بندہ جواری ہے شرابی ہے کبابی ہے اللہ دے دین تو دور ہے وہ پہلی صفدہ نمازی بھی بن جائے با اخلاق بھی بن جائے داڑھی بھی ہو دی گوڑے گوڑے ہو جائے سارے معاملات دے ٹھیک ہو جان اور پہلے دن ہی ہو جائے نہیں بیٹا تو اڈا بیٹا اگر بیٹا تو اڈے آنکھیں نہیں لگدا نماز نہیں پڑھدا روزے نہیں رکھدا ٹھیک نہیں ہو دی کمپنی ٹھیک نہیں ہو دی صحبت ٹھیک نہیں تے پھر کی کرنا ہے پھر ہو دیتے تھوڑی تھوڑی چیز تو ابتدا کرو چھوٹی چھوٹی چیز جڑی چیزوں نے اچھی لگ دی ہے اسلام دے متعلق وہ دے نزدیک لے کے جاؤ پھر دوسری چیز پھر تیسری وقت آئے گا وعدہ ٹھیک ہوگا اللہ دے رسول نے لوگاں دے نال معاملات کیتے نے انہاں دے ذہنی استعداد دے مطابق مثلا ایک بندہ جنگاں دا ماہر تے او دے نال جنگاں دی گالی کرنی ہے تے ایک گھریلو خاتون رسول اللہ دی بیوی ہے اللہ دے رسول نے کدے بھی اپنیاں بیویاں نال جنگاں دے بارے اسلحے دے بارے گل نہیں کی بلکہ پیار والیاں گلاں کیتیاں نے گھریلو معاملات تے ڈسکس کیتے اے ماہر نفسیات ہر بندے دی سطح دے مطابق او دے نال گل کر کے او دی گل دا جواب دیتا ہے انہوں سمجھایا ہے طریقے نال سلیقے نال اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک بہت زیادہ ہائی لیول دا آپ دا لوگاں دی نفسیات نو سمجھ کے او دے مطابق ٹیچ کرن دا ایک بہت بڑا فن سی جڑا اللہ تعالیٰ نے عطا فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم میں جڑی چیز عرض کر رہے ہیں دیکھو فتح حجر اسود دی تنصیب دا موقع اللہ دے رسول نے نبوت نہیں ملی لیکن اللہ نے فیصلہ کرن دی صلاحیت بڑی عطا فرمائی کیونکہ جڑا نبی ہوندہ ہے او دے ویچ نہ جسمانی عیب ہوندہ ہے نہ او دے ویچ فزیکلی یا مینٹلی کسی قسم دا کوئی عیب نہیں ہوندہ جڑا نبی ہوندہ ہے اللہ دے رسول علیہ السلام موجود نے خانہ کعبہ دے اندر آگے لگ گئی دوبارہ تعمیر کیتا حجر اسود اتاریا گیا جب دوبارہ رکھن دی باری آئی قبیلے کہیں دے نہیں جی میں رکھاں گا ایک قبیلہ کہندہ نہیں میں رکھاں گا حجر اسود میرا حق بندا ہے میں زیادہ چندہ دیتا ہے دوجہ کہندہ نہیں سونے ہو شروع تو چابیاں ساڑھے کول نے اسی رکھاں گے لڑائی دا اندیشہ اور تو انہوں نے پتہ ہی ہے کہ عربان دی لڑائی کے میں دی کبوتری دے آنڈے تو لڑن تے 40 سال تک ایک دوسرے دے بندے مار دے رہے ہیں لڑائی دا اندیشہ محبوب موجود نے ماہر نفسیات موجود ہے اللہ دے رسول نے فرمایا جب میں ایک فیصلہ کراں تے قبول کرو گے جی تسی تے صادق امین ہو بولو نبی پاک نے فرمایا حجر اسود دی تنصیب جڑی ہے وہ تسی ساری کرو حجر اسود ساری رکھو کیمیں فرمایا چادر بھی شاؤ اس چادر دے اندر حجر اسود نو رکھو سارے قبیلیاں دا ایک ایک بندہ انہوں پھڑے چکے انہوں چک لیا اللہ دے رسول نے اپنے مبارک ہتھنال چک کے انہوں خانہ کعبہ دی دیوار دے رکھ دیا سارے خوش ہو گئے ایک ماہر نفسیات تو بغیر معاملات حال نہیں اللہ دے رسول اے سانو اے نصیحت مل دی رسول اللہ دی سیرت چو سونا آیا سے ساج گیا نہیں سارا کچھ اسی کرنے لیکن سیرت دا درس کیا ہے اسی اپنی زندگی نو کیویں سوارنا ہے وہ سیرت بھی دسنی چاہیے دی سونے دے آن دے نال صلی اللہ علیہ وآلہ وسلم ایک متعلقہ عورت طلاق یافتہ ادھر میرے والے بیکھے متعلقہ عورت طلاق یافتہ ایک بی بی دے کوڑ آ کے بیٹھی انہوں نوی طلاق ہوئی ہے دوسری بی بی گوانڈنوں دی آ کے دے کوڑ بے گئی آگے کہیں دی اللہ علیہ سنا کیا حال ہے وہ پریشان بیٹھی کہیں دی بس ٹھیک اللہ دا شکر ہے بس ہے کر دے معاملات بڑے ڈسٹرب دے کہیں دی اچھا اسی نا کل شام نو گئے سی مننے دے پاپا میں نو لے کے گئے سی گے اسی بدار اندر کڑائی کھا دی اور رستے دے اندر ایمی کہیں دے کہ تو ایوی چیز لے لے بچیاں دی بھی چیز لے لے فضول خرچ بڑے نے نا کدے کو لا کے بے کے گل کر لی جنہوں حل طلاق ہوئی دسو دی نفسیات تے کی اثر پہ گا دوبارہ انہوں کرے بڑھن دے
ایک سٹوڈنٹ فیل ہو گیا، سارے لوگ وال ویکھدے نے جویں پتہ نہیں انہیں کی کر لیا، حالانکہ مارکس والی دوڑ ساڈے معاشرے دے اندر غلط، فزیکلی مینٹلی بچے نوں تھلے کر، نمبر تھوڑے آئے، فیل ہو گیا، دوسرا دے کول آ گیا جڑا پاس ہویا، کہندا میری تینوں پتہ نہیں پوزیشن آئی اور میرا تے فلاں یونیورسٹی سکالرشپ تے داخلہ ہو گیا، تینوں پتہ نہیں، وہ بندہ آپ دے فیل ہونے دا سوگ منا رہا تھے، وہ دے کول بیٹھ کے اس طرح دی گل کر اللہ دے رسول علیہ السلام دی سیرت دے اندر سبق ملدا ہے کہ موقع دی مناسبت دے نال تے بندے دی مناسبت دے نال آپ نے گل کیتی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے چاندے کن مثالہ نمونے آپ احباب دے سامنے رکھنا اور اس نیت دے نال کہ اللہ تعالیٰ ساڑھے معاملات نو ٹھیک فرمائے، ساڑھے معاشرے دے اندر جڑی آپس دے اندر حسد بغض تے دشمنی ہے او دے وچ اسی ایک ایوی فیکٹ ہے، ایک ایوی وجہ ہے کہ اسی لوگاں دے نفسیات نو سمجھ کے گل نہیں کر دے بلکہ اسی جو ساڑھے ذہن چاندہ اسی بول چھڑ دے۔ آئیے ذرا اللہ دے رسول دی روشن سیرت دے وچوں سانو کی سبق ملدا ہے، آئیے ذرا توجہ کیجئے، غور کرنا، دعا ہے جو کچھ بیان کرا آپ احباب سماعت کرو، اللہ مختصر وقت دے اندر سنا کے سمجھن دی توفیق عطا فرمائے۔ امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، فرمایا لوگو تواڈے واسطے میرے رسول دی زندگی دی اندر اسوہ حسنہ ہے، زندگی گزارن دا کامل نمونہ، اکمل نمونہ محمد الرسول اللہ دی زندگی دی اندر موجود ہے۔ اللہ اکبر۔ آج دے جمعے دے اندر نبی پاک علیہ السلام دی سیرت دا ایک پہلو، اللہ دے نبی بحثیت ماہر نفسیات دے عنوان دی اوپر گفتگو ہو رہی ہے۔ اللہ اکبر۔ میرے محبوب علیہ السلام قبرستان دی اندروں گزرے، اللہ دے نبی قبرستان دی اندروں گزر دیاں ایک قبر دی اوپر نوی نوی قبر بنی، ایک عورت اوپر بیٹھی رو رہی ہے، وین پا رہی ہے، نوحہ کر رہی ہے اونچی آواز دے نال۔ میرے پیغمبر علیہ السلام سمجھ گئے کہ عورت نو صدمہ تے ہونے دا کوئی عزیز فوت ہویا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے بی بی اس طرح نہیں روئی دا، صبر کری دائے۔ اللہ اکبر۔ بی بی صدمے دے اندر نبی پاک علیہ السلام نو ویکھیا نہیں بلکہ اسے طرح روندی روندی کہندی اگر تیرا کوئی مریا ہوندا تے تینوں پتہ لگدا، اس طرح دی الفاظ بولے۔ میرے محبوب مسکرائے، کوئی گل نہیں کیتی، چلے گئے۔ لوگاں نے دسیا بی بی جن نے تیرے نال گلاں کیتیاں جدے نال تو کیتیاں پتہ ہے کون ہے؟ اے کون سی؟ اخے وہ ساری کائنات دا امام سی، ساری کائنات دا سردار سی، مدینے دا حکمران سی۔ اللہ اکبر۔ بدر و حنین دیاں جنگاں دا سپاہ سالار تے چیف آف آرمی سٹاف سی۔ اللہ اکبر۔ وہ ساری کائنات دا سردار محمد الرسول اللہ سی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بی بی پریشان ہو گئی، فوراً میرے پیغمبر دے پیچھے پیچھے چلنا شروع کر چھڑیا۔ نبی پاک دی بارگاہ دی اندر پہنچی، دربار رسالت دی اندر پہنچی، جا کے کہندی ہے اللہ دے نبی مینوں معافی دے دیو نا، میرے کڑو بڑی غلطی ہو گئی، میں غور نہیں کیتا، میں توجہ نہیں کیتی تے میں اس طرح دی الفاظ تواڈے نال بولے۔ اللہ اکبر۔ نبی پاک مسکرا اٹھے۔ اللہ دی قسمیں لوگوں سوچو، غور کرو، تفکر و تدبر کرو، ساری کائنات دا امام ہے، ساری کائنات دا سردار ہے، او جدے اشاریاں دے نال جنت دے دروازے کھلنے نے، جدے چہرے وال ایمان دی حالت نال ایک واری بندہ ویکھ لے تے اللہ جہنم دی اگ حرام کر چھڑدا ہے۔ اللہ اکبر۔ او جیڑا چہرہ اٹھائے تے اللہ کعبہ تبدیل کر دے، قبلہ تبدیل کر دے۔ اللہ اکبر۔ او جدا پسینہ مشک و عنبر تے کستوری دنوں زیادہ معطر و معبر تے خوشبودار، او جدا لعاب جابر دی ہانڈی دی اندر آوے تے 1400 صحابہ رج رج کے کھان۔
سبحان اللہ تے قیامت دے روز سب تو پہلے میرے پیغمبر نو اذن شفاعت ملے تے سب تو پہلے جنت دا دروازہ میرے پیغمبر دے واسطے کھلوایا جائے اننے تمغے انی زیادہ عظمت انی زیادہ عزت انی زیادہ شان انی زیادہ قدر و منزلت دے باوجود میرے پیغمبر نے مدینے دی ایک عام جی عورت دی گستاخی نو برداشت فرمایا او دے سخت الفاظ نو برداشت فرمایا میرے نبی سمجھ گئے کیونکہ ماہر نفسیات جو نے میرے نبی سمجھ گئے کہ غصے دی حالت دی اندر ہے لہذا دے کڑے میں دے الفاظ نکل گئے میرے پیغمبر فرماتے ہیں او بی بی کوئی مسئلہ نہیں کوئی مسئلہ نہیں جی آج تمہیں اپنے ملازم نو کہہ دے میں کوئی مسئلہ نہیں تے مسئلہ ہی کوئی نہیں جی آج جسیمی اپنی بیوی نو کہہ دئیے کہ کوئی مسئلہ نہیں مسئلہ ہی کوئی نہیں جی آج جسی اپنے رشتہ داراں نو کہہ دئیے کہ کوئی مسئلہ نہیں اللہ دی قسمیں مسئلے مک جان لیکن نہیں اسی نبی دی امتاں اسی ضرور لڑنا ہے اسی ضرور جناب تڑے کٹنے نے اسی ضرور تھے لڑائیاں تے فساد کرنے نے فلاں موقع تے میری بہن نے الفاظ بولے میں او دی جناب بیٹی دی شادی تے کیوں جاواں مرن جین بابا جی ختم ہو گیا اللہ اکبر نبی پاک علیہ السلام دی سیرت دے وچوں سبق مل دے حضرات محترم غور کیجئے توجہ کیجئے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بطور ماہر نفسیات لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تواڈے واسطے تواڈے رسول دی زندگی اسوہ ہے تواڈے واسطے تواڈے رسول دی زندگی کامل نمونہ ہے اور فلمی ایکٹراں دے وال ویکھ کے اپنا آپ فلمی ایکٹراں ورگا بنان والے ہو اللہ اکبر ناول دے کرداراں تے کریکٹراں دی اوپر اپنی زندگی دی بنیاد رکھن والے ہو ہوائی تے خیالی ایکٹراں تے جناب اس طرح دے ہیروآں دے پیچھے اپنی زندگی لگان والے ہو آؤ اگر ساری کائنات تو کامل تے اکمل تے مکمل ساری کائنات تو جمیل تے اجمل تے مجمل ساری کائنات تو سونی تے سنکھی تے اعلیٰ تے عرفہ تے ارشدیت و نجابت والی شخصیت جدا اللہ اکبر اور جدے بارے قرآن دیاں تی پاریاں دیاں ایتاں گوائیاں دے رہی ہیں اپنی زندگی بنانی ہے لائف سٹائل بنانا ہے تے میرے محمد جیسا بناؤ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر آئیے حضرات توجہ کیجئے میرے سمجھ میں دی اندر کئی بندے جناب شادی شدہ موجود نے کئی بندے ایسے نے جنہ دے کران دی اندر ملازم موجود نے اے ہن ذرا توجہ کرے آجے غور کرے آجے میرے پیغمبر علیہ السلام دیاں 11 بیویاں 23 سال دے اندر اللہ دے نبی دیاں 11 بیویاں میرے پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ خدیجہ میرے پیغمبر دی بیوی سیدہ سودا بنت زمعہ میرے پیغمبر دی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی بیوی سیدہ حفصہ میرے پیغمبر دی بیوی زینب بنت جہش میرے پیغمبر دی بیوی سیدہ میمونہ میرے پیغمبر دی بیوی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی بیوی سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالیٰ عنہ 11 بیویاں میرے پیغمبر دیاں شب و روز دیاں ساتھی میرے پیغمبر دیاں اللہ اکبر خلوت و جلوت دے اندر بھی نبی پاک نو آزمایا سفرہ دے اندر بھی میرے پیغمبر دے نال رہیاں اللہ اکبر اے بیویاں دی کوٹیشن نبی پاک دے بارے کیا ہے بیویاں دا اقتباس نبی پاک دے بارے کیا ہے بیویاں دا لہجہ نبی پاک دے بارے کیا ہے بیویاں دا اظہار خیال نبی پاک دے بارے کیا ہے سیدہ ماجی عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ مفسرہ صدیقہ کائنات فرما نے نبی پاک دا کھانا سی کئی واری بنایا تے کئی دفعہ میرے کڑو جناب کدی نمک ود پہ گیا کدی کٹ پہ گیا کدی مرچہ زیادہ کدی کٹ اللہ اکبر کدی روٹی کیویں بن گئی کدی کیویں بن گئی میں نبی پاک دے نال عرصہ گزاریا لیکن اللہ دی قسم نبی پاک دی زبان دی اندروں میں ایک واری بھی نہیں سنیا نہیں ایشا جے
کھانا صحیح نہیں بنیا، نہیں عائشہ جی نمک کم ہو گیا، نہیں عائشہ جی نمک زیادہ ہو گیا، نہیں عائشہ جی مسئلہ بن گیا، بلکہ جدو نبی پاک نو کھانا پسند ہوندا تے اللہ دے نبی کھا لیندے، جے چنگا نہ لگدا تے چھڑ دیندے۔ اللہ اکبر۔ حضرات محترم توجہ کیجئے، اے بیویاں دے نال نفسیات دا خیال رکھ کے میرے پیغمبر دا سلوک ہے۔ اللہ اکبر۔ کدی نہیں ٹوکیا، کدی نہیں ٹوکیا، کدی نوک ٹوک نہیں کیتی۔ اللہ اکبر۔ ایتھے جناب حضرت صاحب آئے نے جاب تو اپنے کام تو بڑا کامیاب بزنس مین ہے، لیکن گھریلو زندگی ویکھو تے دنیا دا ناکام ترین انسان ہے۔ بار کاروبار بڑھائے، بار آمدن تے پروفٹ بڑھائے، بار بڑے حساب کتاب تے لین دین دے نظام کامیابی دے نال چل رہے نے۔ 10 بینک نے پاکستان دے اندر، 10 دے 10 فل نے جناب بیلنس دے نال، بڑا کاروبار ہے، لیکن گھر دے اندر ویکھ لو بیوی دے نال اچھا سلوک نہیں ہے۔ گل کیے، گل صرف یہ نہیں ہے کہ آج نمک زیادہ ہو گیا، چک کے قاضی دے منہ دے اوتے مار چھڈی، چا میں نہیں کھانا کھاندا، تینوں نہیں پتا اسی باروں کیڑیاں مصیبتاں دے اندروں آندے ہیں، کھانا پکان دا چج نہیں۔ اللہ اکبر۔ میرے پیغمبر علیہ السلام اپنی بیویاں دی نفسیات دے مطابق سلوک فرماندے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات محترم غور کیجئے، توجہ کیجئے، ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے نبی پاک نے میرے نال 2 دفعہ دوڑ لگائی۔ کنی دفعہ بولو؟ 2 دفعہ۔ بیویاں دے نال اچھے سلوک نال پیش آنا، بیویاں دی نفسیات دا خیال رکھ کے اس لیول تے آ کے گل کرنا۔ اللہ دے نبی نے کدی بھی اپنی بیویاں دے نال غزوہ تبوک دے بارے، جنگ بدر دے بارے گل نہیں فرمائی۔ میرے نبی نے کدے نہیں فرمایا کہ اے اسلحہ اچھا ہے، اے تلوار اچھی ہے۔ کدی نبی پاک نے منڈیاں دے ریٹاں دے بارے اپنی بیوی دے نال گلاں نہیں فرمائی، بلکہ جدوں بھی کیتیاں سونیاں گلاں کیتیاں۔ فرمایا عائشہ گل سنی ذرا، جدوں تو میرے تو ناراض ہونی ہے نا تو میرا نام نہیں لیندی۔ اللہ دے نبی ہو کیویں؟ فرمایا جدوں تو ناراض ہونی ہے تے قسم چکنی ہوے تے کہنی ہے رب ابراہیم، تے جدوں تو میرے تے راضی ہوے تے پھر پتہ مینوں کیویں پتہ لگدا ہے کیویں؟ جدوں تو میرے تے راضی ہوے تے پھر کہنی رب محمد دی قسم ہے۔ تے سیدہ عائشہ مسکرا پئیاں، تھلے منہ کر کے کہندی اللہ دے نبی نہ ہی تھوڑا جہا بدلیا، ہور تے کچھ نہیں کیتا۔ اللہ نبی پاک مسکرا پے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ 2 دفعہ ریس لگائی، 2 دفعہ دوڑ لگائی۔ پہلی دفعہ سیدہ عائشہ آگے نکل گئیاں، دوسرے غزوے تو واپسی تے نبی پاک آگے نکل گئے۔ اللہ اکبر۔ اے سلوک نبی پاک دا بیویاں دے نال، اے انداز نبی پاک دا اپنیاں بیویاں دے نال صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے نہیں کہ جناب غلط کام تے چپ کر رہنا، اے بھی نہیں جیڑی گل غلط ہے اوتھے روکنا بھی ہے۔ سیدہ عائشہ نبی پاک دے کول بیٹھیاں نے، ادھر توجہ کرے آجے، غور کرے آجے، نبی پاک دے کول ماں دی عائشہ بیٹھی ہوئیاں نے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام بڑیاں مٹھیاں مٹھیاں گلاں کر رہے ہیں، بڑیاں سونیاں سونیاں گلاں میاں بیوی دے درمیان کریا کرو گلاں۔ نبی پاک نے فرمایا خیارکم خیارکم لیہلہ انا خیارکم لیہلی، تواڈے وچوں سب تو بہترین او بندہ جیڑا اپنیاں بیوی دے واسطے، اپنے گھر والیاں دے واسطے بہترین ہے۔ باہر تے ہر کوئی کہہ لیندا ہور رانا صاحب کی حال ہے، چوری صاحب کی حال ہے، حاجی صاحب کی حال ہے، لیکن جدوں گھر دے دروازے تو انٹر ہونا ہے تے انج انٹر ہونا ہے جویں بہت بڑی سلطنت دا مالک آ رہا ہے تے دا نام فرعون ہے۔ یہ دے متھے تو کدی والی نہیں لیندا ہے۔ اللہ اکبر۔ میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میں اپنی بیویاں دے نال تواڈے وچوں سب نالوں زیادہ اچھا سلوک کرنے والا۔ اللہ اکبر۔ لیکن جڑی غلط گل ہے ڈانٹیا بھی ہے، نبی پاک علیہ السلام تربیت بھی کیتی ہے۔ اے نہیں کہ جناب گھر دے اندر تسی خرابی ویکھو، گھر دے اندر تسی ویکھو کوئی غلط کام ہو رہا چپ کر رہو، نہیں، نبی پاک نے ڈانٹے ہے۔ اے بھی تربیت نبی پاک دی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ دے نبی بڑیاں مٹھیاں مٹھیاں گلاں کر رہے ہیں، سبحان اللہ۔ فرمایا ایک اور روایت یاد آ گئی، وہ بھی سنا دیئے۔ نبی پاک نے فرمایا عشاء تو بعد فضول گلاں نہ کریا کرو۔ اجائیدہ نے چاما چوما پین واسطے آپ 1 بجے تک بیٹھے ہوتے ایویں یک یک بک بک یک یک بک بک کر دے رہے نے ہوتے بیٹھے۔ نبی پاک نے فرمایا عشاء تو بعد جلدی سوو
اور جناب کو فضول گال نہ کرو. ہاں جیڑا بندہ اپنی بیوی نال گلاں کرے پیار والیاں محبت والیاں او گلاں کرنا جائز بھی ہے تے او دے تے اجر و ثواب بھی ہے. سبحان اللہ اکبر. عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھیاں بڑیاں سونیاں گلاں. فرمایا اللہ دے نبی ہیں جو فرمایا ہاں بالکل اس طرح بڑیاں سونیاں تے سید عائشہ فرماندیاں نے اللہ دے نبی اے توجہ کریا جے ادھر ادھر صلی اللہ علیہ وآلہ وسلم ایک گال کرا ہاں ایسا کرنا اللہ دے نبی انج کرو انج نہ میرا ذہن کہندا ہے اے جڑی حفصہ نہیں حفصہ ہاں حفصہ اگو حضرتی ایسا فرما دیا نے حفصہ او جڑی چھوٹے جے قدی ٹھگنی جائیے او دی او حفصہ دی گال کر رہی اللہ کو آخر سوکن بھی سی نا تھوڑی جی اللہ اکبر تھوڑے معاملات چل دے رہے سی. نبی پاک علیہ السلام دے چہرے دا رنگ متغیر ہو گیا گل ہونے تے ہو رہا گئی ہے. اس واسطے نبی پاک خاموش نہیں رہے. نبی پاک علیہ السلام نے حساس کے ایتھے حساس کے گال کرنی جائز نہیں. اللہ اکبر جے بیوی کسی اور دی خامی بیان کرے جے بیوی کسی اور دی غیبت بیان کرے جے بیوی کسی اور دی حرزہ سرائی کرے غلط جناب بات کرے خاوندہ حق بن دے اپنی بیوی نو روکے. نبی پاک خاموش نہیں رہے. فرمایا عائشہ کی میں دی گل کر چھڑیے بڑیاں سونیاں گلاں پی کر دی سی تو حفصہ دے بارے جدی گل کیتی ہے اگر تیری اس گل نو سمندر دے مٹھے پانی دی اندر پا دیتا جائے تے سارا سمندر ہی کوڑا ہو جائے. تربیت بھی کیتی ہے. اللہ اکبر. حضرات محترم توجہ کیجئے ملازمہ دی گل کر لئیے. نبی پاک نے اپنے ملازمہ دنال اپنے خادمہ دنال بھی انہوں دی نفسیات دے مطابق سلوک فرمایا. ادھر ذرا توجہ کرے آجے حاجی صاحب شیخ صاحب دیاں دکانہ 4-4-6-6 ملازم فیکٹریاں دی اندر 100 بندہ ملازم نکی جی غلطی ہوئی تے پھڑ لیا ہنٹر زبان جناب 130 دی سپیڈ نل گال پی کڑ دیئے. حضرات محترم ادھر توجہ کرے آجے دنیا دے سب تو بڑے منتظم اعلیٰ متبر اعلیٰ سب تو بڑے لیڈر دے قائد دی سیرت دا مطالعہ کرو تے میرے سامنے سیدنا انس دی زندگی آ جاندی ہے رضی اللہ تعالیٰ. اے انس کونے میں بچپن دی اندر نبی پاک دے جناب کر دی اندر گیا. کیوں گیا؟ میں رسول اللہ دی چاکری واسطے گیا میں خدمت گزاری دے واسطے گیا. اے واہ اے انس کائنات دیاں ساریاں دولتاں تیری جتی نو لگن والی خاک تو قربان کر دیا. تینو چاکریاں کی دیاں نصیب ہویاں تینو نوکریاں کی دیاں نصیب ہویاں. اللہ اکبر. اور سانو کوئی کہے کہ جاؤ بیت اللہ دی اندر ٹاکی ماریا کرنی ہے رب دی قسم میرے واسطے اعزاز دی گل لے جہاں مسجد نبوی دی صفائی کرنی ہے میں دوڑ کے جہاں گا. اے فانس تو صفائیاں کیتیاں حجرہ رسول دیاں کیتیاں تو جتیاں صاف کیتیاں تے ساری کائنات دے امام دیاں صاف کیتیاں صلی اللہ علیہ وآلہ وسلم. او بیرو ایک نہیں او کاڑے والے او 2 نہیں 3 نہیں 4 نہیں 9 سال ایک روایت دے مطابق 10 سال دا عرصہ ملیا سعادت والا اللہ دے نبی دی نوکری تے خدمت گزاری کرندہ. اللہ اکبر. سیدنا انس کہندے نے گھر دا سودا لے آنا تے اوے انس جی اللہ دے رسول آیا میں نکا جیا سان دوڑ داندا جی اللہ دے نبی اے تھوڑے جے پیسے لے جا تے جا کے سبزی لے کیا میں نکل جاندا سبزی لے آن واسطے. اوے انس جی اللہ دے نبی میریاں جتیاں کتھے نے اللہ دے نبی میں لے کے میں دوڑ کے نبی پاک دے سامنے جتی رکھنی. اللہ اکبر. اوے انس نماز دا ٹائم ہو گیا میں دوڑ کے پانی دا برتن لے کے آنا نبی پاک دے ہتھاں دی اوپر ڈالنا میں وضو کروانا. کدی کدی انج بھی ہوندا میرے ہتھوں پانی دا برتن ڈگ دا مٹی دا جو ہوندا سی اللہ اکبر. وہ پانی دا برتن ڈگ کے تے ٹوٹ جاندا. اللہ دے نبی نے کدی مینوں انج کر کے کوریا بھی نہیں سی. اللہ اکبر. میں 10 سال خدمت کیتی تے ایک دفعہ مینوں بڑی چنگی طرح یاد ہے حضرت انس پہ دس دینے نبی پاک وفات پا گئے تے انس اپنے یاراں دے نال بیٹھے نبی پاک دیاں گلاں چھیڑ کے بیٹھے نے. اللہ اکبر. او ویرو ایک واری انجویا میں نکا جیا سا نبی پاک نے آکھیا انس جی اللہ دے نبی او
فرمایا جا انس بازار دی اندروں سودا تے لے کیا میں پیسے پھڑے تے جناب جتی پائی تے دوڑ کے بازار اندر چلا گیا بازار اندر رستے دی اندر کچھ میرے جڑے نوجوان لڑکے نوے نوے نوخیز لڑکے جناب کھیل دے پیسان میں جو بچہ سا تے میں بھی انہوں نے ویخدہ رہ گیا کھڑا ہو کے ایک جگہ تے ویکھنا شروع کر دیتا ویخدہ رہا کافی گھنٹے گزر گئے میں ویخدہ رہا نبی پاک نے جڑا سودا لین کلیا میرے ذہن دی اندروں نکل گیا اللہ اکبر میرے محبوب علیہ السلام بھی منو تلاش کر دے میرے کوڑ آ گئے میرا دھیان اگے سی نبی پاک علیہ السلام پیچھوں آئے انج کر کے میں نو پاسوں اندر لیا واہ سونیا تیری اخلاق تو صدقے جاواں حاجی صاحب توجہ کریا جے اگر ملازمہ کڑو غلطی ہو جائے تے سیرت دا باب پڑھ لیا جے اللہ اکبر نبی پاک نے میں نو اپنے کلاوے دے اندر لے لیا وہ ایک کلاوہ بعد اندر لگیا میں نو پہلے ہی پتہ لگ گیا ایٹی سونی خوشبو کائنات دے اندر میرے محمد دی ہو سکتی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے میریاں اکھاں دی اوپر ہاتھ رکھے فرمایا انس پوچھ خواہ میں کونا یا رسول اللہ میں نے یاد پول گیا میں نے چھٹوں میں ہونے آیا اللہ دے نبی مسکرا پہ میں دوڑ کے جا کے سودا لے کے آیا میں ڈردہ نہ کہ ہن کر جاواں گا تے پتہ نہیں کی ہوئے گا میرے محبوب انج پھلے جی میں کوئی مسئلہ ہوئے کوئی نہیں میں 10 سال نبی پاک دی خدمت کی تھی بڑیاں غلطیاں بھی میرے کڑوں ہویاں بتقاضۂ بشریت لیکن ایک دفعہ بھی میرے پیغمبر علیہ السلام نے میں نو ڈانٹیا نہیں ڈانٹنا دور دی گال اوف تک بھی نہیں آکھیا اللہ اکبر وہ صفتیں جو انس نے بیان کی تیئے وہ صفتیں جو انس نے بیان کی تیئے آقا دی میں سیوا 10 سال کی تیئے وہ صفتیں جو انس نے بیان کی دیئے آقا دی میں سیوا 10 سال کی دیئے آقا سونے شفقت کمال کی دیئے آقا سونے شفقت کمال کی دیئے کدے میں نو جھڑکیا کدے میں نو جھڑکیا دوایا ہی نہیں وہ سونے جیا آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں اے ہے ماہر نفسیات میرے پیغمبر صلی اللہ علیہ مٹھا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر حضرات محترم توجہ کیجئے اسیں آئیڈیالزم دا شکارا آئیڈیالزم سمجھ دیو اپنے ذہن چ کسی نو آئیڈیل بنا کے رکھنا اونج کیوں نہیں ساڈا گھر جویں انہاں دا انج ہوندا کہ نہیں ہوندا انہاں دے بچے ہر ویلے تیار رہندے نے نہ تو کیوں نہیں کردی اپنے ملازمہ دیتے لے انہوں نے نکرانی رکھی ہوئے جے صاف کر کے جاندی ہے کر لشکاں پیا مار دے تو تنخواہ کا دی نہیں تو کر نہیں صحیح صاف کر سکتا آئیڈیالزم دا شکار اللہ اکبر حضرات محترم تے اسی ہوئیے نہ ہوئیے کدی کدی مہمان بھی ہمیں دے آ جاندے نے جڑے ہر ویلے تنقید غلطی گال کرنی مہمان آ گیا چائے پیش کی تھی مٹھا بڑا کاٹے یار اسی تے تیز مٹھا پینے پانی لے آ دیتا برف نہیں پائی موسم خراب سی او ساڈے لے برف چل دی تسی برف ہی نہیں پائی تے ایسی کیڑا لوایا نہ لوایا اچھا اور تسی اللہ دے بندے کین بورڈ والا لواندے او دی کولنگ زیادہ انی گرمی مر تھاں تے گئے تسی کوئی ایسی ہے اللہ اے ساڈی نفسیات اللہ اکبر حضرات محترم توجہ کیجئے غور کر گڈی لے لی نا نویں کسی نے موٹر سائیکل لے لی انہوں نے کیا بیا میں حضرت موٹر سائیکل لئیے نویں لے کے نویں ہونی کڑوائی او دے دل چ بڑے ارمان تے بڑی او مطلب یہ آپ دے دوست میں شیئر کر رہے ہیں میں نویں موٹر سائیکل لے کے آیا میرا دوست اگوں خوش ہوئے گا میرا حوصلہ بدائے گا اللہ برکت دے اللہ تینو اور زیادہ دے وہ کو پتہ کیا تو موٹر سائیکل 3 لاکھ روپیہ گاڑی کھڑا چلیا 50,000 اور پا کے مہران آ جانی یار گل کرنا فوری طور تے او دی پھڑ کے او دا دل توڑ کے رکھ دینا میرے محبوب جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام تعریف فرمایا کر دے میرے پیغمبر علیہ السلام تحسین فرمایا کر دے اللہ دے نبی کو ایک بندہ آیا نبی پاک فرما دے نے تیرے اندر بڑیاں چنگیاں گلاں نے بڑیاں چنگیاں گلاں نے تو بڑا سخی ہے تو بڑا نمازی ہے لیکن دو گلاں چنگیاں نہیں اللہ اکبر پہلے نبی پاک نے دی تعریف فرمائی پھر جڑے او دے وچ غلطیاں سنوں دور کرنیاں چاہیاں نبی پاک فرما دے نے تو بڑا چنگا ہے بڑا چنگا ہے اور جنوں ساری کائنات دا امام ساری کائنات دا رسول چنگا کہہ دے او دے چنگے ہون اندر کوئی شک ہے کیوں جی کوئی شک ہے نبی پاک نے فرمایا لیکن دو گلا صحیح کر رہے تیرے ورگا بندہ کوئی نہیں بندہ خوش ہو گیا اللہ اکبر سانو تنقید بھی صحیح طرح نہیں کرنی آندی گل سن تو کام کوئی بھی چنگا نہیں کیتا آو دے پتر نو اسی کہنے پتر نو ہے تو زندگی چ کوئی کام چنگا نہیں کیتا ہمیشہ تو سنیا ہی لے کے ہونا ہے انہوں اس طرح ڈانٹ دے تواڈے آنکھیں لگے گا دوبارہ تواڈی قدر کرے گا اللہ اکبر او دی پہلے اچھائی او دی تعریف کرو حوصلہ بڑھاؤ اللہ اکبر دو گلاں تیرے اندر چنگیاں نہیں اللہ دے نبیوں کیڑیاں میں فوری دور کرنا جذبہ پیدا ہویا وہ موٹیویشنل سپیکراں نو سنن والے ہو آؤ میرے پیغمبر دی سیرت دا مطالعہ فرماؤ اللہ اکبر نبی پاک نے فرمایا تیرے وال کندیاں تو نیچے نے یہ تھوڑے جے کٹوا لے تے دوسرے نمبر تے تیری شلوار نیچے رہندی ہے اونوں تھوڑا جا گٹیاں تو اوپر رکھیا کر اللہ دے نبی علیہ السلام دی مجلس دے اندر ہی بیٹھیاں انہیں جناب ایک آلہ پکڑیا اپنے وال کٹ لے انہیں تھلوں اپنی شلوار بھی انہیں کٹ لئی لو اللہ دے نبی میں پھول بھی جاواں تے میری شلوار ان ٹخنیاں تو نیچے نہیں جائی ایویں دی تربیت کرو اپنے بچے ہر ویلے نوک ٹوک تے منفی تے نیگیٹو سوچ چڑکنا مارنا اور ماہر نفسیات بھی ہوتے کہ میرے 7 سال دے بچے تک انہوں نہ سمجھاؤ ہمارے پاپا ایسے ہیں تمہارے دادا ایسے تھے فلاں تھے ہمارا خاندان ایسا روایات یہ رسمیں یہ نہیں انہوں کی پتہ رسمہ رواج آتا وہ دے سامنے اومے دے بنو جیویں دا انہوں بنانا چاہتے آپ 24 گھنٹے موبائل دی سکرین تے تسی کو بچہ موبائل دے نیڑے کو جاتا ہے چھوڑ موبائل وہ کیویں چھڑے گا وہ خالی برتن ہے جو دیکھے گا وہ کرے گا اللہ اکبر آخری باتاں حضرات توجہ کیجئے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر حضرات محترم غور کیجئے توجہ کر دے جانا درا تے لوگاں دے حساب دے مطابق انہوں نے گال کرنی چاہیے لوگاں دے حساب دے مطابق تے اس طرح گال کرو کہ جڑا بندہ جس لیول دا اس حساب نال دے گال کرو اگر کوئی بندہ میتھ سمجھدا ہے اگر کوئی بندہ میتھ سمجھن والا تے انہوں ہور گلا نہ سمجھاؤ انہوں صرف میتھ ہی سمجھاؤ اگر بندہ میتھ نہیں سمجھدا انہوں الجبر دے قانون جا کے دسو گے تے امام راضی دے بارے جا کے دسو گے انہوں کی سمجھ آئے گی وہ دی جانے والا انہوں دی عقل دے مطابق گال کرو انہوں دے مزاج دے مطابق اللہ دی قسم تسی لوگاں دے دلوں جیت لاؤ گے اے ہے موٹیویشنل سپیکر اے ہے جڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی جو سانو موٹیویشن مل دی ہے اللہ اکبر ایک جنگ دا موقع نبی پاک واپس آ رہے ہیں آخری گلاں توجہ کرے آجے نبی پاک واپس آ رہے ہیں جنگ تو تے حضرت جابر بڑا پیار نبی پاک صلی اللہ علیہ وسلم تے غریب سن اللہ اکبر سارا قافلہ جلدی جلدی جا رہے ہیں کرانوں تے حضرت جابر دا اٹھ پیچھے نبی پاک نے نا اپنا کوڑا تھوڑا جاؤ دے کول کر لیا اور میں جابر بڑا پریشان نظر آ رہے جی اللہ دے نبی غزوے تیان تو پہلے بھی بڑی کوشش کی تھی چنگا اٹھ خرید لواں لیکن انہیں پیسے ہی نہیں سی میں چنگا اٹھ خرید سکتا آٹی لاجا اٹھ ٹور دا ہی نہیں نہ پچھے رہ رہے ہر پاسوں اللہ اکبر نبی پاک مسکرائے فرمایا جابر اٹھ تو نیچے اتر جابر اٹھ تو نیچے اترے نبی پاک اپنی سواری تو نیچے اترے جابر اٹھنو نیچے بٹھا دے اٹھنو نیچے بٹھا دیتا میرے محبوب نے اپنے ہتھاں دنال ایک سوٹی پکڑی ہلکی جی اٹھ نے پیٹھو تے مار چھڑی اٹھ کھڑا ہویا جابر اتے بیٹھیا تے کافلے آلے نڑویں اگے جا رہا میں تھے جڑا پوائنٹ دسنا چاہ رہے ہیں نفسیات دے مطابق جابر جوان سی فل جوانی تے جوانی چ جواناں نو شادی دے خواب ہی آندے کیوں جی جوانوں ویکھ کے ہس دے پے او گلاں سن کے شادی دے خواب ہی آندے نبی پاک سمجھدے سی بھی یہ شادی دیاں گلاں ہی سوچدا جاندا ہن نبی پاک علیہ السلام نے فرمایا تھوڑا جا انہوں چھیڑیا مذاق کیتا صحیح بخاری دی روایت پڑھ رہے ہیں اللہ اگر مولویاں نو کہو کیویں دیاں روایتاں بھی سنایا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم ہزاروں بار سلام میرے پیغمبر دی زندگی دی اوپر نبی پاک علیہ السلام فرمایا جابر
شادی شدی کروا لی ہوں؟ حضرت جابر فرمانے ہیں جی یا رسول اللہ چہرہ کھل اٹھیا میں شادی کروا لی ہے۔ اچھا جی کیویں دی شادی کروائیے، باقرہ یا سیبہ، اللہ اکبر، کنواری یا مطلقہ یا بیوہ؟ جابر کہنے لگے اللہ دے نبی بیوہ عورت دے نال شادی کروائیے۔ او جابر کواری دے نال کیوں نہیں کرائی، تو جوانے تے کواری عورت دے نال شادی کردہ؟ کون گلہ کر رہے ساری کائنات دا امام؟ کیویں دیاں گلہ شادی دیاں گلہ اپنے جناب پروانے دے نال اپنے صحابی دے نال او دے ذہن دے مطابق او دی جوانی دے مطابق گلہ۔ حضرت جابر نے گو عذر پیش کیتا، اللہ دے نبی میرا بڑا دل کردہ سی میں کواری عورت دے نال باقرہ عورت دے نال شادی کردہ، لیکن میریاں 9 بہناں، میرا باپ جنگ اندر شہید ہو گیا، میری ماں بھی اس دنیا تو چلی گئی، میں ایک پرا اپنیاں 9 بہناں دا۔ اللہ دے نبی میری ماں کوئی نہیں تے 9 دیاں 9 بہناں میرے گھر دے بوئے تے بیٹھیاں نے، میں وڈی عورت دے نال اس واسطے شادی کیتی ہے، متعلقہ عورت دے نال اس واسطے شادی کیتی ہے کہ اللہ دے نبی میریاں بہناں نو ماں بن کے سنبھالے گی۔ نبی پاک مسکرا پئے، اللہ دے نبی فرماندے نے پھر تے بڑی چنگی گل ہے، ٹردیاں نا مدینہ سامنے نظر آن لگ پیا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے لے جابر تیری بیگم تیرے واسطے تکیے لا کے بیٹھی تیرا انتظار کر رہی ہوئے گی۔ سبحان اللہ، کس لیول تے جا کے اللہ دے نبی دا ذوق، اللہ اکبر، گل کرن دا اپنے صحابہ دے نال۔ حضرات توجہ کرے آجے، ہر ویلے سڑی طبیعت دے مالک بنے رہنا، آفس دے اندر باس صاحب سڑے ہی رہنے 24 گھنٹے ہیں اپنے ملازمہ نال، اپنے ماتحت عملے دے، اپنے بیوی بچے نے کدی چاجی دی گالی نہیں کیتی، وہ کیویں دا لیڈر ہے یار تو ہے؟ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام فرماندے نے تیری بیوی تیرے واسطے تکیے لگا کے بیٹھی ہوئے گی۔ اللہ دے نبی تکیے کتھوں آئے؟ اسیں بڑے غریباں، ہن میرے محبوب دے دل دے اندر ہمدردی پیدا ہو گئی۔ نبی پاک فرماندے نے جابر آ جڑا اٹھ تیرا ہن صحیح ہو گیا، مینوں ویچنا ہی؟ پہلے تو دل اندر خیال ہے کہ ہون تے صحیح ہو گیا، ہون کیوں ویچاں؟ پھر کہندے جی یا رسول اللہ ویچنا نہیں ہے تہاڈا، تسی لے لو۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا تسی لے لو، نہیں جابر میں لینا ہے، مول لینا۔ اللہ دے نبی جے تسی لینا ہے تے میں فلاں بندے دا تھوڑا جہا قرضہ دینا ہے، انہاں کو تسی میں نو دے دیو، زیادہ پیسے نہیں لیندہ ہے، میں 10-12 درہم تسی اٹھ لے جو۔ اللہ اکبر۔ نبی پاک نے فرمایا تینو 40 درہم دیاں گا، قبول ہے؟ حضرت جابر کہنے لگے جی یا رسول اللہ یہ 10-12 درہم تو وعدہ ہے نہیں، 40 درہم قبول ہے، لیکن میری ایک شرط ہے، قافلہ جا رہے ہیں، کافرے دا چیف آف آرمی سٹاف اپنے ادنا جے ایک سپاہی دے نال گلاں کردا جا رہا ہے۔ سبحان اللہ، اے لیول دیکھو ذرا۔ اللہ اکبر اللہ اکبر۔ یا رسول اللہ میری ایک شرط ہے، کی شرط ہے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم میں چاہنا ماں کہ اٹھ مدینے جا کے تو انہوں دے ماں، اتھو تک میں سواری کر کے سودا اپنا ہو گیا ہے، سواری میں نو کر لینا دیو۔ نبی پاک نے فرمایا ٹھیک ہے، مدینے دے اندر پہنچ گئے، نماز پڑھی تے حضرت جابر رضی اللہ تعالی نے اٹھ پڑھیا، نبی پاک دے ہاتھ اندر پڑھا چھٹی مہار، اللہ اکبر، اے اٹھ تو اڈا ہو گیا۔ نبی پاک فرما دینے قم یا بلال، او بلال کھڑا ہوتے جا کے 40 دینار 40 درہم اے جابر نو دے دے، تھوڑے جے بعد پا دیں ہیں، تھوڑے جے زیادہ دے دیں۔ اللہ اکبر۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ 40 درہم لے کے جدوں واپس مڑے نا دل اندر خیال آیا اٹھ لے لواں یا کو گھر دا سودا لے جاواں، غربت بڑی ہے۔ اللہ اکبر۔ سوچ دے گھر اندر چلے گئے، او بلال اے اٹھ دی مہار پکڑتے جا کے جابر نو دے دے، جابر نو جا کے کمی اسی تیرے نال سودے نہیں کیتے، اسی تیرے تھوڑی جی مدد کرنی چاندے ساں، اسی تیری تھوڑی جی ہیلپ کرنی چاندے ساں، اسی تیرا تھوڑا جا ہاتھ بٹانا چاندے ساں، تیریاں 9 پہنا میں اومیں پیسے دیندہ تے ہو سکتا تو نہ لیندہ، میں اس طریقے دینا تینوں پیسے دینا تے تیرا اٹھ واپس کرنا مناسب سمجھیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات محترم نبی پاک علیہ السلام دی سیرت یوسوا ہے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر ومن یتول فإن اللہ هو الغنی الحمید۔
اللہ ہوتے جاندے جاندے ایک تو نغمہ سنا دیئے نبی پاک علیہ السلام دی عظمت دے بارے میرے آقا دا کوئی جوڑ نہیں میرے آقا اے ساری سیرت سنت تو بعد ہونے نات خلاصہ کڑ رہی ہے کہ میرے آقا دا کوئی جوڑ نہیں میرے آقا دا کوئی جوڑ نہیں سانو اور کسے دی لوڑ نہیں میرے آقا دا کوئی جوڑ نہیں اور کہندی یہ حلیمہ جدوں سونے نو میں چالیا او کہندی یہ حلیمہ جدوں سونے نو میں چالیا ساری کائنات دا خزانہ میں تے پالیا ساری کائنات دا خزانہ میں تے پالیا میرے گھر رہی کسے شدی تھوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں وآخر دعویٰ الحمدللہ رب العالمین